ہر رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے. انہوں پوچھیا گیا وہ کہندا مینوں اس سورت نال پیار بڑا ہے, اس سورت نال محبت بڑی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا محبوب وہ کہندا میں تاں سورت پڑھنا ہے کیونکہ میری محبت سورۃ الاخلاص نال, میں بڑا پیار کرنا سورۃ الاخلاص نال کیونکہ اللہ پاک نے دے اندر توحید بیان فرمائی ہے, کیونکہ اللہ پاک نے دے اندر توحید دا ذکر کیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اخبروہ فَأَنَّ اللَّهَ يُحِبُّهُ, پھر انہوں کہہ چھڑو اگر تو اس صورت نل محبت کرنا ہے پھر اللہ پاک بھی تیرے نل محبت کر دینے. ویکھو نا ویر جی ایک صورت نال محبت کرن دے نال اللہ پاک دی محبت مل دیئے. جڑا پورے قرآن نال محبت کردا ہے, جڑا پورے قرآن نال پیار کردا ہے, او دا مقام مرتبہ کیا ہوئے گا. اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں. ہماری آج کی اس مجلس کے پہلے معزز مہمان حضرت مولانا حبیب الرحمن ربانی صاحب خطیب اعظم فیصل آباد, میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ آپ احباب سے محو کلام ہوں. حضرت مولانا حبیب الرحمن ربانی صاحب. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رل گئی تے دوجی بک تو دور انسان ایک بک وچ بک نئی غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں اوتھے کم آنا جتھے کم آنا قرآن ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس و اطہار و اعلیٰ و بالا واسطے خاص ہے، اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقا کائنات سید الاولین والآخرین، امام المرسلین، امام المجاہدین، رسول الثقلین، امام القبلتین، سید الکونین، امام اعظم، خطیب اعظم، کل کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، اجدائے عظیم الشان فقید المثال پروگرام میری مراد پیکر اخلاص بڑی محبت فرمانے والے محترم جناب قاری محمد ابو بکر صاحب، میں انہوں مبارکباد پیش کرنا کہ انہوں دے بیٹے حافظ محمد سدیس عمر نے مکمل قرآن مجید اپنے سینے کے اندر محفوظ کیتا ہے۔ اللہ پاک حافظ محمد سدیس عمر نو جس طرح نام سدیس ہے، اللہ پاک اسی طرح اس بچے نو قرآن مجید دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک اس بچے نو دین دا خادم بنائے، عالم بنائے، محدث بنائے، محقق بنائے، اور والدین واسطے اللہ پاک بہترین صدقہ جاریہ بنائے۔ اسٹیج تے تشریف فرمانے امیر محترم فضیلت الشیخ پیکر اخلاص محترم جناب قاری محمد ارشد صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد، اور فضیلت الشیخ حضرت مولانا نجیب اللہ نجم صاحب، اس مسجد دے امام و خطیب حضرت مولانا حکیم محمد ساجد شاکر صاحب، اور تسا
سردی دے موسم دے اندر تشریف لے کر کے آئے، اللہ پاک سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تو میں اسے نسبت دے نال چند گزارشات تواڈے سامنے رکھاں گا۔ دعا کرو اللہ پاک سانو سن سنا کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا دا ایک اصول ہے کہ کوئی بھی بندہ کوئی چیز ایجاد کردا ہے، مثال دے طور تے تسی ایک موبائل لیندے ہو، ڈبے دے اندر موبائل دے متعلق ایک کتابچہ ایک تحریر ہوندی ہے جدے اندر اس موبائل دے متعلق مکمل معلومات لکھی ہوندی کہ انہوں چلانا کیویں، انہوں استعمال کیویں کرنا۔ اس تو نیچے آؤ، ایک بندہ میڈیکل سٹور دے اندر جاندا ہے، کوئی سیرپ لیندا ہے، کوئی یا دوائی کوئی پیک لیندا ہے، او دے اندر بھی تحریر ہوندی ہے کہ بھی اس دوائی نو استعمال کیویں کرنا ہے، حتیٰ کہ کھان والی چیز تو لگ کے استعمال والی چیز تک مکمل او دے متعلق معلومات مل دیئے، او دے متعلق ڈیٹیل مل دیئے۔ اسی طرح اللہ تعالی نے انسان نو بھی ایک مشینری دی طرح بنایا، انسان دے وجود نو بنایا، پھر انہوں چلان واسطے اللہ پاک نے ایک کتاب نازل کیتی ہے جدا نام قرآن مجید ہے، کہ اس وجود نو چلانا کیویں، اے دے بارے مکمل معلومات اللہ تعالی نے قرآن مجید دے اندر رکھی ہے۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے۔ نبیان دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا نام آئے ذوق نل شوق نل محبت نل پیار نل لغ لہا کے جھوم کے مسکرا کے درود پڑھنا تے ساریاں پڑھنا، کس پیغمبر تے درود پڑھنا جیڑا سب تو سونے انہوں پیر منیائے، جنہیں جنہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنا پیر منیا، اچھی کہہ دیو سبحان اللہ۔ لوگ کہندے نے وہابیاں دا تے پیری کوئی نہیں، ایک کسے دے مریدی کوئی نہیں، اسی کہنے جناب تانوں بھلیکھا لگیا ہے، ساڈا پیر بھی ہے اور اسیوں دے مرید بھی ہاں، لیکن فرق نہ اسی اس پیر دے مریداں جدا بلال حبشی مرید سی۔ اللہ اکبر، اللہ اللہ توجہ کرنا۔ واللیل زلفا تی سونی پشانی، واللیل زلفا تی سونی پشانی، ایویں نہیں دنیا سونے دی دیوانی، جیڑا سب تو سونے
ਉਹਨੂੰ ਪੀਰ ਮੰਨਿਆ ਏ, ਉਹਨੂੰ ਪੀਰ ਮੰਨਿਆ ਏ। عظمت تے شان واہ بلے بلے، عظمت تے شان واہ بلے بلے، گھٹ رب تو سونا باقی سب نے تھلے، گھٹ رب تو سونا باقی سب نے تھلے، جیڑا سب تو سونا ہے انہوں پیر منیا ہے، انہوں پیر منیا ہے۔ علم نشرح لک شانات قدرا، علم نشرح لک شانات قدرا، جیدہ کلمہ پڑھے حجرات شجرا، جیدہ کلمہ پڑھے حجرات شجرا، جیڑا سب تو سونا ہے انہوں پیر مننے ہے، انہوں پیر مننے ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، اجے نہیں سردی نہیں آئی، پہلے جمے بیٹھے ہو کیوں حاجی صاحب؟ ویسے ماحول ٹھیک ہے ماشاءاللہ بہترین ہے، انہی سردی کوئی نہیں آئی تے ایک باری گونج پہ جانی چاہیے، پتہ لگے قرآن و حدیث دے پروانے بیٹھے نے، کیونکہ بڑی مقدس محفل ہے نا، قرآن دی محفل ہے، بڑی عظیم محفل ہے، تو اس واسطے اتھے بے خوف ہو کے بیٹھنا ہے، لہلہا کے بیٹھنا ہے، بے خوف ہو کے بیٹھنا ہے، اور اللہ پاک دے گھر دے اندر آئے ہو اطمینان دے نال بیٹھنا ہے۔ ایک باری گونج پہ جانی چاہیے، اچھی کہو خاں سبحان اللہ۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ 27واں سپارہ سورۃ الرحمن، فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، فرمایا الرحمن، رحمان کون ہے؟ پہلے رحمان دا تعارف سن لو، رب رحمان کون ہے؟ دل نو دھڑکن عطا کرن والا رحمان ہے، کنانو سماعت عطا کرن والا رحمان ہے، اکھانو بصارت عطا کرن والا رحمان ہے، زبان نو تکلم عطا کرن والا رحمان ہے، لبانو تبسم عطا کرن والا رحمان ہے، بلبل نو ترانہ عطا کرن والا رحمان ہے، کوئل نو سرینی آواز عطا کرن والا رحمان ہے، تتلی دے پراتے پرنٹ سجان والا رحمان ہے، مور نو ناز و نخرہ سکھان والا رحمان ہے، ہاتھی نو
طاقتور بڑھان والا رحمان ہے شیر نو خون خاری دا ول دسن والا رحمان ہے ہرن دے نتھنے دے اندر کستوری نو پیدا کرن والا رحمان ہے زمین تے ندی نالے چلان والا رحمان ہے زمین دے اوپر پھلاں دی چادر وشان والا رحمان ہے ماں دے بطن دے اندر بچے نو روزیاں عطا کرن والا رحمان ہے اللہ رب رحمان کون ہے سبز چارے تو سفید دودھ بنان والا رحمان ہے زمین نہ بنان والا رحمان ہے آسمان نو بھی بنان والا رحمان ہے اللہ خو اکبر اللہ پھر اس رحمان دی شان اندر محبت دی بولی بول دئیے اللہ اللہ واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا کیویں ست آسمان کھلا رہے نے کیویں جگمگ کر دے تارے نے ایک گواہی پہ دین دے سارے نے ان نشانیاں نے رب سبحان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا رب سندا آپ دعا جے رب دیندہ آپ شفا جے رب کردہ دور بلا جے رب سن دے کل جہان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا نہیں لوڑا کدھر جان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا تو کہندر لا الہ بندیا نہیں کوئی رب تو سوا بندیا تو رب دے در تے آ بندیا اے ٹکٹن جنت جان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا اللہ اکبر اللہ الرحمن علم القرآن رحمان او ہے جن نے قرآن نو نازل کیتا قرآن کیا ہے فرمایا لا ریب فی اس قرآن دی اندر شک کی کوئی نہیں قرآن دے تیاں سپاریاں دے اندر شک کی کوئی نہیں قرآن دیا 114 سورتاں دے اندر شک کی کوئی نہیں قرآن دے 15 سجدیاں دے اندر شک کی کوئی نہیں قرآن دیا
دیاں جنیاں زبراں نے زیراں نے پیشاں نے شداں نے مداں نے نقطے نے حروف نے شاکی کوئی نہیں جڑا قرآن پڑھدا ہے او تے متقین ہونے وچ شک کوئی نہیں جڑا قرآن تے عمل کر کے جنت دا نواب بن جاندا ہے مومنین وچ شک کوئی نہیں جو کچھ قرآن دے اندر ہے او دے اندر شک کوئی نہیں جو نبی پاک علیہ السلام دی زبان وچوں نکلی ہے او دے اندر بھی شک کوئی نہیں فرمایا خلق الانسان رحمان او ہے جن نے انسان نو پیدا فرمایا اللہ پاک نے انسان نو پیدا فرمایا پھر سب کچھ انسان واسطے بنایا پھر انسان نو اپنے واسطے بنایا علامہ البیان پھر انہوں بیان سکھایا روایت صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو حضرت جبریل علیہ السلام قرآن لے کے ہم دینا وہی نازل ہم دیا تا نازل ہم دیا آپ جلدی جلدی پڑھن لگ پیندے نبی پاک صلی اللہ علیہ وسلم کتے پھول نہ جاوے تے جبریل چلا نہ جاوے اللہ پاک فرماندے نے لا تخرق بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآن فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا فرمایا محبوب جلدی جلدی پڑھن دی لوڑ کوئی نہیں آستہ آستہ پڑھو ٹہر ٹہر کر کے پڑھو ترتیل دے نال پڑھو کیونکہ تو آٹے سینے دے اندر قرآن بھی اسی جمع کرانگے تے توانو یاد بھی اسی آپ کرواوانگے اللہ اکبر اللہ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان فرمایا میں قرآن نازل کیتا انسان نو بیدا فرمایا 531 سمندری والیو اللہ پاک نے پہلے ذکر قرآن دا کیتا ہے بعد وچ ذکر انسان دا کیتا ہے حالانکہ پہلے انسان آیا بعد وچ قرآن آیا اللہ سونیا گل کیے تسی پہلے ذکر قرآن دا کیوں کیتا ہے بعد اندر ذکر انسان دا کیوں کیتا ہے اللہ پاک فرماتے نے میں قرآن دی عظمت نو میں قرآن دی شان نو دسنا چاہنا وا کہ انسان بن دائی او دوئے جدوں قرآن دا علم سکھ لیندا ہے انسان بن دائی او دوئے حافظ سدیس عمر صاحب نے حفظ کیتا ہے سینے دے اندر قرآن محفوظ کیتا ہے علم سکھیا ہے فرمایا میں ذکر پہلے قرآن دا تاں کیتا ہے انسان ادو ہی انسان بند ہے جدوں اپنے آپ نو قرآن دے مطابق چلاندہ ہے دعا کرو اللہ سنو قرآن پڑھن دی توفیق عطا فرمائے ادھے تے عمل دی توفیق عطا فرمائے اللہ اللہ مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بہاراں ایک قرآن دیاں بہاراں نے نا قاری ارشد صاحب فیصل آباد تو تشریف لے آئے تسی احباب کرام وچوں اٹھ کے آئے
اپنا نرم گرم بستر چھوڑ کے آئے اللہ دے گھر وچ آئے ہو اے بہاراں کا دیا نے اے قرآن دیا بہاراں نے اے قرآن دیا بہاراں لگ دیا رہن گیا اللہ دے فضل نال بچے حافظ بن دے رہن گے اللہ اللہ مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل میں پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا او نالی رحمتاں ہزاراں ہزاراں اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام 15واں سپارہ سورت بنی اسرائیل آیت نمبر 82 فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين فرمایا اسی اس قرآن نو شفا بنایا اور مومن واسطے رحمت بنایا شفا کیویں ملے گی پڑھن نال ملے گی رحمت کیویں ملے گی قرآن پڑھن نال رحمت ملے گی اللہ اکبر اللہ روایت ابو داؤد دے اندر حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ بلند آواز نال قرآن دی تلاوت کردہ اللہ پاک انو زخری صدقہ کرمدہ اجر و ثواب عطا کر چھڑ دینے اور جیڑا بندہ چھپا کر کے اللہ اکبر اللہ جیڑا بندہ آستا آواز نال قرآن دی تلاوت کردہ اللہ پاک انو چھپا کر کے صدقہ کرمدہ اجر و ثواب عطا کر چھڑ دینے روایت مسند احمد دے اندر حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات نو سون تو پہلے اپنے بستر تے جاندے تے قرآن دی تلاوت کردے کنی کو تلاوت کردے 100 آیات دی تلاوت کردے 100 ایتاں پڑھ کر کے سوندے ویر جی گانے سن کے نہ سویا کر ویر جی فیس بک ویدہ ویدہ نہ سویا کر یوٹیوب تے گندیاں فلمہ ویکھ دیاں نہ سویا کر موسیقی تے گانے بجانے چلا کر کے نہ سویا کر آ قرآن دے بل اپنا ناتا قرآن نال جوڑ اپنا تعلق قرآن نال جوڑ اپنا رشتہ قرآن نال جوڑ فرمایا جڑا بندہ 100 ایتاں پڑھ کر کے سوندا ہے اللہ پاک پوری رات دے قیام دا اجر و ثواب عطا کر چھڑ دینے اور روایت ترمذی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ پاک ایک ایک حرف دے بدلے
10 नेकियां ता कर छड़दे ने। कोई तहरीर इंज दी नहीं, कोई अखबार इंज दा नहीं, कोई मैगजीन इंज दी नहीं, कोई रिसाला इंज दा नहीं जिन्हों पढ़न नाल अजर सवाब मिलदा होए। फरमाया जिवें बंदा कुरान पढ़ता जांदा है ओवे अजर सवाब मिलदा जांदा है। जिवें कुरान पढ़ता जांदा है ओवे लुत्फ मिलदा जांदा है। जिवें कुरान विच खुबदा जांदा है ओवे सुकून मिलदा जांदा है। फरमाया मैं नहीं कहंदा अलिफ लाम मीम एक हरफ है, बल्कि अलिफुन हरफुन व लामुन हरफुन व मीमुन हरफुन। फरमाया अलिफ अलग हरफ है, लाम अलग हरफ है, मीम अलग हरफ है। जिहड़ा बंदा अलिफ लाम मीम पढ़दा है अल्लाह पाक ओदे नामे अमाल दे अंदर 3 नेकियां दर्ज फरमा छड़ देने। अल्लाह अकबर अल्लाह। और रवायत तिरमिज़ी दे अंदर एक जनाजा आया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पढ़ाया। रात दा टाइम में मेरे पैगंबर कब्रिस्तान दे अंदर गए, सहाबा ने चराग दे नाल रोशनी कीती होई है। मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम कब्र विच आप खुद उतर देने, मैयत नो किबला रुख करके कब्र दे अंदर उतार देने। मेरे पैगंबर ने जनाजा भी पढ़ाया, मेरे पैगंबर ने कब्र विच भी उतारिया। मेरे पैगंबर ने कब्र दे ऊपर खड़े हो करके दुआ भी की थी। सहाबा खैरान ने इन्ना प्रोटोकॉल मेरे पैगंबर दा, इन्ना इतराम मेरे पैगंबर फरमा देने। ये बंदा कौन है, ये बंदा किन्ना खूबियां वादा है, ये बंदा किन्ना सिफतां दा मालिक है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा देने रहिमकल्लाह, अल्लाह तेरे ते रहम फरमाए, तू नरम दिल इंसान से और कसरत नल कुरान पढ़ने वाला से। ये बंदा नरम दिल इंसान है और कसरत नल कुरान पढ़ने वाला है। अल्लाह अकबर। वेखो ना कुरान पढ़ने वाले दा एहतराम मेरे पैगंबर ने भी कीता है। कुरान पढ़ने वाले नो प्रोटोकॉल मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने भी दीता है। अल्लाह अकबर अल्लाह। कुरान शान वाला ते जेड़ा पढ़न वाला वो भी शान वाला बन जाता है। रवायत सहीहुल बुखारी दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमा। कायनात दे लोगो तुहाडे विचों बेहतरीन बंदा ओ है जेड़ा कुरान सिखदा है ते सिखांदा है, जेड़ा कुरान पढ़दा है ते पढ़ांदा है। रवायत सहीहुल बुखारी दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अल माहिरु बिल कुरान मअस सफरातिल किरामिल बररा। फरमाया एक माहिर कुरान बंदा जेड़ा तलफ्फुज़ नाल कुरान पढ़दा है, जेड़ा कवायद दे नाल कुरान पढ़दा है, जेड़ा तजवीद नाल कुरान पढ़दा है, जेड़ा लहजे दे नाल जेड़ा करात दे नाल कुरान पढ़दा है। फरमाया माखरे कुरान नो अल्लाह पाक मुअज़्ज़ज़ ते कातब फरिश्तियां दा साथ नसीब करनगे। ते दूसरे पासे वो बंदा है
جڑا پڑھدا ہے لیکن اڑ جاندا ہے، پڑھدا پڑھدا تھڑک جاندا ہے، کوئی لفظ پڑھ لیندا ہے تے کوئی لفظ اڑ جاندا ہے، کوئی لفظ زبان تے چڑھدا ہے تے کوئی لفظ نہیں چڑھدا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا لہو اجران، اللہ پاک کچھ اڑم دا اجر عطا کر چھڑ دینے، کچھ پڑھن دا اجر عطا کر چھڑ دینے۔ اللہ پاک پڑھن دا بھی اجر عطا کر دے جاندے نے، اڑن دا بھی اجر عطا کر دے جاندے نے۔ ہے کوئی انج دی کتاب، ہے کوئی انج دی تحریر؟ آج بچہ انگلش وچوں اڑ جائے تے انہوں مار پیندی، تے کتاب ایسی کتاب ہے اور اللہ پاک دا پیار ایسا پیار ہے، فرمایا تو پڑھ صحیح، پاویں پڑھدا پڑھدا اڑ جائیں گا میں تنوں اڑن دا بھی اجر عطا کر چھڑا گا۔ اللہ اکبر، اللہ میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، عظمت قرآن، عظمت قرآن، شان صحابہ، شان صحابہ، حضرت مولانا قاری بیبی رحمان ربانی صاحب۔ میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو، جتے رحمت رب دی وس دیئے اے آلائے دنیا ساری تو، میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو، جننے قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے، جس قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے۔ میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو، ماں باپ نو نوری تاج ملل، ماں باپ نو نوری تاج ملل، میں صدقے تیری سرداری تو، میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری تو۔ اللہ اکبر، اللہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا سی قرآن نو شفا بنایا ہے اور مومن واسطے رحمت بنایا ہے۔ صحیح مسلم دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأ القرآن فإنه
یوم القیامت شفیعا لأصحابی. فرمایا لوگو اس قرآن نو پڑھیا کرو کیونکہ ایک قرآن قیامت دے دن اپنے پڑھن والیاں دے حق وچ سفارش کرے گا. آج دنیا دے اندر اپنا قریب کیوں نہ ہووے, اپنا عزیز کیوں نہ ہووے, وہ بھی سفارش کرن واسطے تیار نہیں ہوندا, لیکن قرآن و قرآن جڑا قیامت دے دن بھی سفارش کرے گا. اللہ اکبر اللہ. اور صحیح مسلم دی روایت ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. فرمایا قرآن دی وجہ تو اللہ پاک نکیاں نکیاں نو ترقی ادا کر چھڑ دینے, اللہ پاک نکیاں نکیاں قوماں نو اونچیاں کر چھڑ دینے. اور اس قرآن دی وجہ تو اللہ پاک بڑیاں بڑیاں نو ذلیل و رسوا کر چھڑ دینے. اور صحیح مسلم دی روایت ہے, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبریل علیہ السلام بیٹھے نے. اچانک زوردار آواز آئی. حضرت جبریل کہندے نے محبوب اج آسمان دو دروازہ کھلیا ہے جڑا اج تو پہلے کدی بھی نہیں کھلیا. آج وہ فرشتہ نازل ہویا ہے جڑا اج تو پہلے کدی بھی نہیں نازل ہویا. اور فرشتہ آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سلام عرض کردہ اور کہندہ محبوب ابشر بنورین, ابشر بنورین. تو انو دو نور دی خوش خبری ہوئے, ایک نور کیڑا ہے تے دوسرا نور کیڑا ہے نوٹ فرمانا. فرمایا فاتحۃ الکتاب, ایک نور سورۃ الفاتحہ ہے اور دوسرا نور وخواتیم سورۃ البقرہ, اور سورۃ البقرہ دیا آخری دو ایتاں انہوں بھی نور کیا گیا ہے. اور فرمایا محبوب جڑا انہوں پڑھ کر کے اللہ پاک کو لو جو جو منگے گا اللہ پاک ضرور عطا کر چھڑیں گے. اللہ اکبر اللہ. فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ پاک نے ایک قرآن مومنہ نو تحفہ عطا فرمایا, اور ایسی بہترین کتاب اور ایسا بہترین ساتھی ہے. آج گہرے تو گہرا دوست بھی ہوئے نا سجن بیلی, وہ بھی اوکھے ٹائم ساتھ چھڑ جاتا ہے. جدو بندے دے اوکھا ٹائم آوے نا تو وہ نظر ہی نہیں آتا. اللہ اکبر. ایک قرآن ایسا ساتھی ہے جڑا اوکھے ٹائم بھی نال ہوئے گا, ایک قبر وچ بھی نال ہوئے گا, ایک حشر وچ بھی نال ہوئے گا. مسرد احمد دی روایت ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ قبر چوٹیا تے ان میدان حشر وال جانا, ایک قبر وچوں اٹھ جائے تے ایک خوبصورت شکل دے سامنے آتی, اور وہ کہندا ہے کہ تو میں نو جاننا ہے. تے بندہ کہندا نہیں میں تے نہیں جاندا. تے
تے وہ خوبصورت شکل و صورت والا کہندا ہے پریشان نہ ہو گھبرا نہ میں قرآن ہی ہاں اچھی ہوں سبحان اللہ کہو نا تو بنتا سی سبحان کہ میں پریشان بیٹھی ہو چپ کیونکہ تے ٹینشن تے کائی نہیں کہ تے باہر پولیس کھڑی ہے بات پھڑ کے لے جا سی وہ تو سانوں لے جا سی نا تو انہوں کا دی ٹینشن ہے آپ کڑا اتلا سپیکر چلائی ودے آئے تو تھلے والا سپیکر ہے تو ویسے اللہ دے گھر وچ آ کے پریشان نہیں ہوئی دا تو میں دعا کر دینا مسافر جنہیں آئے ہو اللہ پاک سینیاں دے پیتاں نو جان دے نے اللہ سب دیاں پریشانیاں دور فرمائے جڑا پریشان آیا اللہ پریشانیاں دور فرمائے جڑا بیمار آیا اللہ صحت عطا فرمائے جڑا دکھی آیا اللہ دکھ دور فرمائے جڑا کوئی نیک حاجت لے کے آیا اللہ نیک حاجتاں قبول فرمائے اللہ نیک حاجتاں پوریاں فرمائے اور اللہ جی میں ایتھے بیٹھے ہیں ایویں جنت وچ بھی جمع فرما دے تے قرآن انہوں نا او دے بازو تو پکڑ کے تے انہوں سدھا اللہ پاک کو لے جائے گا قرآن آکھے گا یا اللہ اے میں نوں پڑھ دا رہا میرے مطابق عمل کردہ رہا میرا احترام کردہ رہا یا اللہ انہوں عطا کرو کچھ نوازو انہوں اللہ پاک پھر اے دے سارتے نوری تاج رکھ دیں گے تے قرآن آکھے گا یا اللہ ہور عطا کرو ہور نوازو اللہ پاک انہوں جنتی لباس پہنا دیں گے تے قرآن آکھے گا یا اللہ انہوں ہور عطا کرو اللہ پاک پھر انہوں جنت دا داخلہ عطا کر چھڑن گے حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ 5 بھائی سن والد صاحب نے کسی نو انجینئر بنایا کسی نو ڈاکٹر بنایا کسی نو کی بنایا تے اس بیٹے نو حافظ قرآن بنایا جدوں والد صاحب فوت ہو گئے نا انہاں دے خواب وچ آئے تے کہن لگے عبد المنان ہے کاش میں سارے اپنے پتروں نو حافظ ہی بنا جاندہ کیونکہ جدوں تو قرآن پڑھنا ہے تے میری قبر ٹھنڈی ہو جاندی ہے جدوں تو قرآن پڑھنا ہے تے مینوں سکون مل جاندہ ہے جدوں تو قرآن پڑھنا ہے میرا مقام اور زیادہ ود جاندہ ہے بلند ہو جاندہ ہے تے پھر قرآن دے بڑے بڑے محافظ دنیا تے آئے بڑے بڑے پروانے آئے اس قدر محافظ آئے کہ اپنی جان بھی قربان کرنے والے قرآن تو اللہ اکبر دلی دے چوک دے اندر نا ایک یہودی اپنی کتاب لے کے آ گیا کہنے لگا ہے کوئی مسلمان جڑا میرے مقابلے وچ آئے میں اپنی کتاب اگ دے اندر سٹنا تسی اپنی کتاب اگ دے اندر سٹو جڑی کتاب بچ جائے گی وہ کتاب سچی ہوئے گی انہوں منن والے سچے ہونے گے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ گئے انہوں آکھیا نہیں انج نہیں کرنا تیری گل غلط ہے کتاب دا کی قصور ہے میں اپنی کتاب قرآن نو سینے نہ لگا کے اگ دے وچ چھلانگ مارنا تو اپنی کتاب نو سینے نہ لگا کے اگ وچ چھلانگ مار جڑا سچا ہوئے گا بچ جائے گا او یہودی دوڑ گیا اور کہندا ہے اگر مینوں پتہ ہوندا قرآن دے محافظ اور پروانے قرآن تو اپنی جان نشاور کرنے والے دنیا تے موجود نے پھر میں جڑے کیمیکل کتاب نو لگا کے آیا سا وہ کیمیکل میں اپنے جسم نو بھی لا کے آ جانا انہیں پروانے
اس قدر محبت کرنے والے بھی دعا کرو اللہ پاک سانو بھی قرآن نال محبت کرن دی توفیق عطا فرمائے. اللہ اکبر. اللہ قرآن پڑھن نال اللہ پاک بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. ایک قرآن جنت دا راستہ ہے. اللہ اللہ وچ جنت دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے بھوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے بھوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بئی جوانی ہوے گی. زیکے مچھی دے لذیذ تقرارے ہونگے اتھے رحمتاں دے جلد پھوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے جلد پھوارے ہونگے. کڈا سونا سما پربغار ہوے گا جدو اللہ پاک دا دیدار ہوے گا. کڈا سونا سما پربغار ہوے گا جدو اللہ پاک دا دیدار ہوے گا. ویکھن والے اللہ نو اوتھے ویکھن والے اللہ نو اے سارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے بھوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے بھوارے ہونگے. اللہ اکبر. اللہ روایت صحیح مسلم دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جیڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ پاک کو دیتے 4 قسم دے انعام فرماتے نے. فرمایا نزلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ وحفت علیہم الملائکہ وذکرہم اللہ فی من عندہ. فرمایا جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ پاک دی رحمت نو ڈھانپ لیندی ہے اور فرشتے او دیتے سایہ فگن ہو جاندے نے اور اللہ پاک او دیتے سکون نازل فرما چڑھ دے نے. جویں قرآن پڑھدا جاندا ہے اوویں سکون ملدا جاندا ہے اور اللہ پاک فرشتیاں دے سامنے او دا ذکر کر دینے. اللہ اکبر. اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے جیڑا بندہ 3 دفعہ سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے اللہ پاک پورے قرآن دا اجر و ثواب عطا کر چھڑ دینے. اور جیڑا بندہ 10 مرتبہ سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے اللہ پاک جنت دے اندر دا محل بڑا چھڑ دینے. اللہ اکبر. اللہ روایت صحیح البخاری دے اندر میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک
لشکر بھیجیا ایک لشکر بھیجیا پھر قافلے دا ایک بندے نو امیر بنا دیتا جڑا امیر نا جدو نماز دا ٹائم ہو جاندا ہے او امیر اپنے قافلے والیاں نو نماز پڑھاندا ہے ہر رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے ہر رکعت اندر سورۃ الاخلاص پڑھدا ہے پھر ساتھیاں دسیا محبوب جڑا ساڈا امیر ہے ہر رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے فرمایا انہوں پوچھو کہ اون سورۃ الاخلاص پڑھدا ہے ہر سورت نل سورۃ الاخلاص پڑھدا ہے ہر رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے انہوں پوچھیا گیا وہ کہندا مینوں اس سورت نل پیار بڑا ہے اس سورت نل محبت بڑی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا محبوب وہ کہندا میں تاں سورت پڑھنا ہے کیونکہ میری محبت سورۃ الاخلاص نل میں بڑا پیار کرنا سورۃ الاخلاص نل کیونکہ اللہ پاک نے دے اندر توحید بیان فرمائی ہے کیونکہ اللہ پاک نے دے اندر توحید دا ذکر کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اخبروہ فان اللہ یحبہ پھر انہوں کہہ چھڑو اگر تو اس صورت نل محبت کرنا ہے پھر اللہ پاک بھی تیرے نل محبت کر دینے ویکھو نا ویر جی ایک صورت نال محبت کرن دے نال اللہ پاک دی محبت مل دیئے جڑا پورے قرآن نال محبت کردا ہے جڑا پورے قرآن نال پیار کردا ہے او دا مقام مرتبہ کیا ہوئے گا مسجد قباء دے اندر نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلی اسلام دی جڑی مسجد ہے نا مدینہ منورہ دے اندر وہ مسجد قباء ہے قباء آبادی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد بڑھائی مسجد قباء دا ایک امام منتخب کیتا مقرر کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس تو بعد مسجد نبوی بڑھائی تے مسجد قباء دے جڑے امام صاحب نے وہ بھی ہر رکعت دے اندر سورۃ الاخلاص پڑھ دینے پوچھیا گیا کیوں پڑھ دے ہو فرما دینے میں تاں پڑھنا ہوا کیونکہ اس سورت نل مینوں محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے محبت تینوں اللہ دے جنت وچ لے جائے گی دیکھو نا پتہ لگیا قرآن دی محبت اے جنت والی محبت ہے قرآن دی محبت صراط مستقیم والی محبت ہے قرآن دی محبت سچی تے سچی محبت ہے اس واسطے ویر جی قرآن نل محبت کر قرآن نل پیار کر قرآن نل اپنا ناتا تے تعلق تے رشتہ جوڑ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا اس قرآن نو اسی لوگاں واسطے شفا بھی بنایا اور اس قرآن نو اسی مومنہ واسطے رحمت بھی بنایا اس واسطے میرے محترم بھائیو آج دا یہی پیغام نوٹ کر کے لے جاؤ کہ سب تو بہترین سب تو وڈا وفادار وہ تیرا قرآن ہے سب تو بہترین ساتھی وہ تیرا قرآن ہے اس واسطے آپ خود بھی قرآن پڑھ اپنے بچیاں نو بھی حافظ قرآن بنا تیری دنیا بھی سور جائے گی تیری آخرت بھی سور جائے گی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جمال حسن قرآن نور جاں ہر مسلمان ہے
جمال حسن قرآن نور جاں ہر مسلمان ہے، قمر ہے چاند اوروں کا ہمارا چاند قرآن ہے۔ یہ تھے حضرت مولانا حبیب الرحمن ربانی صاحب جو عظمت قرآن مجید کے عنوان پہ گفتگو فرما رہے تھے۔